پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ 15 اپریل کو ہر سال سکھ مذہب دے بانی گرو نانک جی دا 553واں یوم پیدائش منایا جلتا ہے۔ سکھ معاشرے دے عظیم بزرگ گرو نانک جی پاکستان دے صوبے پنجاب دے شہر ننکانہ صاحب وچ پیدا ہوئے۔ سکھ مذہب دے بانی گرو نانک جی انسانیت واسطے ایک عظیم نا آسے۔ گرو نانک جی او عظیم سنت آسے جنہاں سن دنیا وچ محبت و عقیدت دا پیغام پھیلایا۔ بنیادی طور تے گرو نانک دی تعلیم دا نچوڑ اے آسا کہ خدا ایک ہے، اس دا کوئی شریک نہیں۔ پاکستان سکھاں دے کچھ اہم ترین زیارتاں دا گھر ہے جس وچ گرو نانک دی جائے پیدائش بھی شامل ہے۔ ہر سال پاکستان وچ گرو نانک جی دی پیدائش دی تقریبات وچ شامل ہونا واسطے دنیا دے کونے کونے تھی ہزاراں دی تعداد وچ سکھ آوندے نے۔ حال ہی وچ یعنی 12 اپریل کو 2000 تھی زیادہ سکھ یاتری سالانہ بیساکھی تہوار وچ شرکت واسطے واگا باڈر تھی پاکستان وچ داخل ہوئے۔ کرتارپور راہداری دا افتتاح بین المذاہب ہم آہنگی کو فروغ دینا واسطے پاکستان دی کوششاں اور کاوشاں دی ایک روشن مثال ہے۔ سکھ یاتریاں واسطے ویزے جاری کرنا اور کرتارپور راہداری کھولنا مذہبی اقلیتاں واسطے پاکستان دی اولین حیثیت دی عکاس ہے۔ پاکستان دی طرفوں کرتارپور راہداری کھولنا دی پوری دنیا وچ سکھ برادری سن تعریف کیتی ہے، لیکن بدقسمتی نال بھارت وچ نہ صرف باقی اقلیتاں بلکہ سکھاں کو بھی بی جے پی اور RSS دی قیادت وچ ہندو بلوائیاں دے ہتھوں سخت ظلم و ستم دا سامنا۔ ہندوتوا دے پجاری ہندو مذہب کو دوئے مذہباں اُتے غالب کرنا چاہتے ہیں، حالانکہ جڑا کوئی دین نہیں بلکہ ایک چھوت چھات ہے۔ بھارت وچ اقلیتاں دی حالت زار عالمی برادری واسطے چشم کشا ہے۔